अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो? तबीयत से ठीक है? आज ये त्रेशा लाई खड़ी है सारे कने दसा सरिया गहेंदे पे आओ तो बुढ़ी खेंदे हैं ध्यान दा माहौल त्रेशा लाई खड़ी है सरिया गहेंदा पे आओ
السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک کو خوش رکھے، آباد رہو. اے ہے سارا گودا، اے فصل اہندی گہندی پی وے، تے اساں ایندے ہیں مہمان. اے ولید بیرا، اے وی مہمان ہے، میں وی. اے سارا گودا ایو ہی وے. عدنان جروار، نعمان جروار دا بیرا خدمت کرانا پہ ساری. اللہ پاک دے رزق برکت پاوے. ماشاءاللہ سارا نانا، اے سارا نانا بھی گودا ہے، عدنان بھی گودا ہے. اللہ پاک روٹی کر دے پیو، 3 سال چھوڑا.